السلام علیکم سامعین، میں ناصر الطاف سہروردی نثار ساؤنڈ گجرات اور ڈی ایم جی ایونٹ پلانر منڈی بہاؤدین کی جانب سے میری پہلی نعت آپ کی سماعتوں کی نظر۔ دو جگ دے وچ ہوئے اجالے، دو جگ دے وچ ہوئے اجالے، آئے محمد رحمتاں والے، رحمتاں والے، برکتاں والے، رحمتاں والے، برکتاں والے، آئے محمد رحمتاں والے۔ حوراں رل مل ویکھن آیاں، حوراں رل مل ویکھن آیاں، آمینہ تائیں دین بدھائیاں، آمینہ تائیں دین بدھائیاں۔ حوراں رل مل ویکھن آیاں، حوراں رل مل ویکھن آیاں، آمینہ تائیں دین بدھائیاں۔ کھلے بہشتاں دے اج تالے، کھلے بہشتاں دے اج تالے، آئے محمد رحمتاں والے۔ ویکھو نیو ہادی آیا، ویکھو نیو ہادی آیا، حق دی کرن منادی آیا، حق دی کرن منادی آیا۔ لک سن پہاڑی باطل والے، لک سن پہاڑی باطل والے، آئے محمد رحمتاں والے، آئے محمد رحمتاں والے، رحمتاں والے، برکتاں والے، رحمتاں والے، برکتاں والے، آئے محمد رحمتاں والے، آئے محمد رحمتاں والے۔ آقا جلوہ پاک بخاؤ، مکھڑے تو کملی ہٹاؤ، مکھڑے تو کملی ہٹاؤ۔ آقا جلوہ پاک بخاؤ، آقا جلوہ پاک بخاؤ، مکھڑے تو کملی ہٹاؤ، مکھڑے تو کملی ہٹاؤ۔ کھلن راز مزمل والے، کھلن راز مزمل والے، آئے محمد رحمتاں والے، آئے محمد رحمتاں والے۔